علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیلی مترو، سجنو، کی حال چال نیں؟ میرے خیال نال تسی ٹھیک ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال خوشحال زندگی بسر کر رہے ہوسو۔ میں آپ کا دوست جاوید جانی، آپ دیکھ رہے ہیں پنجابی سائیکل تے میں ہاں سائیکل دا مالک۔ میرے نال اج ہن میاں خاں جی۔ میاں خاں بہت اچھے فنکار وی ہن تے جیہڑے پمپاں دے بور تے نلکیاں دے بور ہن نا، ایہہ وی کر لیندے نیں۔ ہک تہانوں ہور گل دساں، ایہہ اکھاں توں انہاں نوں شے نظر کوئی نہیں آندے نیں تے بور ایسا کردے نیں کہ ساری زندگی بور ختم نہیں ہوندا تے نہ بور جا ڈگدا ہے، ایسا بور کردے نیں۔ تے اسی خیال ٹی وی والیاں دا کہ بور خراب ہو گیا سی، اوہنے مینوں کل سدیا کہ سائیکل ارے آ یار، ایہنوں پٹنا ہے۔ اوہ اسی 15 فٹ ڈوگا جیہڑا ٹویا نا، اوہ اسی کیتا کل میں تے استاد نے۔ تے انہاں کیتا کیا نا، میں ٹویا کیتا 15 فٹ، تھلے بوکی شوکی ماردے رہے تے ہن جا تہانوں اوہ وی وکھانے آں۔ جی، ایہہ سانا میاں جیہڑا خاں نا، پرانا کاریگر آ، کہ ساڈا 30,000 توں اس بندے نے بچایا ہے۔ ساڈا ایہنے کم کیتا ٹوٹل 5000 وچ، 30,000 روپیہ ساڈا ایہناں نے ساڈا بچوایا ہے میاں خاں نے۔ میاں خاں ساڈا اک نظم سنان لگا سائیکل دے بارے۔ جی میاں خاں جی۔ بول دیاں؟ بولو، بولو۔ چلدا ای جاسی چلدا جی، پتہ کرو اپنے سائیکل دا۔ واہ واہ۔ ایویں مفت روے نہ چلدا۔ آہا۔ ایہہ خاص ولایت توں آیا ہے، کسے استکار بنایا ہے۔ واہ واہ واہ۔ ایندے ڈنڈے بالکل پولے، آہا۔ ہٹی وچ وچولے، ایندی گھنٹی ٹن ٹن بولے۔ واہ واہ واہ۔ توں اجے نہیں یار سنبھلدا، پتہ کر توں اپنے سائیکل دا۔ واہ واہ واہ۔ ایہہ خاص ولایت توں آیا ہے، کسے استکار بنایا ہے۔ اوہ سائیکل نوں اوور ہال کرا لے، اوہ دکان توں پکی مہر لوا لے، کیوں راہ وچ پولیس شک کرے ہر گل دا۔ واہ واہ واہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ آؤ جی، تہانوں ہن وکھانے آں اسی تے جیہڑے میاں خاں نے پمپ ہن ٹھیک کیتا، تہانوں اوہ ٹویا وی وکھانا ہے تے سارا کجھ دکھانے آں۔